آلک واصحابک یا ختم الانبیاء والمرسلین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اج ماہی میرا عرش اتے، اج ماہی میرا عرش اتے، معراج مناون چلے آئے، معراج مناون۔ اج ماہی میرا عرش اتے، معراج مناون، یا معراج مناون۔ اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے، قسمت نو جگاون۔ اے جگاون چلے آئے، قسمت نو جگاون۔ اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے، دکھ درد سناون۔ نالے دید دے پیاسے عرشیاں نو دیدار کراون چلے آئے، دیدار کراون۔ اے دیدار کراون چلے آئے، دیدار کراون۔ اج ماہی ساڈا عرش اتے، معراج مناون چلے آئے، اوتھے توری اتے موسیٰ نو سی حکم نہ لین اتارن دا، اوتھے توری اتے موسیٰ نو سی حکم نہ لین اتارن دا، ایتھے جوڑیاں نال حبیب ساڈا عرش نو سجاون چلے آئے، عرش نو سجاون۔ ایتھے جوڑیاں نال حبیب میرا عرش نو سجاون چلے آئے، عرش نو سجاون۔ اج ماہی میرا عرش اتے، معراج مناون۔ محبت نہ سارے گونج پا دیو، اج یا ماہی ساڈا عرش اتے، معراج مناون۔ اے معراج مناون۔ اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے، قسمت نو
جگاون۔ نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لا محدود امام الانبیاء شب اسرات دلہا والی بطحا احمد مجتبی تاجدار ختم نبوت حضور سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات اللہ وحدہ لا شریک دی پاک بارگاہ وچ دعا کو ہاں خالق کائنات ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے خالق کائنات حضور دا صدقہ توفیق عمل عطا فرمائے۔ عزیزان گرامی، جس طرح اے ماہ مقدس رجب المرجب دا اے مقدس مہینہ، اس مہینے دے اندر اہل سنت و جماعت دے مساجد و محراب و منبر دے وچ ذکر کیتا جاندا ہے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے ایک عظیم معجزے دا۔ یاد رکھنا، خالق کائنات نے جتنے نبی اور رسول مبعوث فرمائے بھیجے دنیا کائنات دی رشد و ہدایت واسطے، بما تاجدار ختم نبوت تیرے تے میرے آقا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو خالق کائنات نے تاجدار ختم نبوت بنا کے بھیجیا۔ ہر ایک نبی، ہر ایک رسول نو جس نو رب نے بھیجیا ہے نا، اللہ نے سارے نو معجزات عطا فرمائے نے، مگر کسے نو ایک معجزہ، کسے نو دو معجزے، کسے نو تین معجزے، کسے نو چار معجزے تے کسے نو پانچ معجزے خالق کائنات نے عطا کیتے۔ جدوں واری آئی امام الانبیاء دی، تاجدار کائنات جناب رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی، تے رب نے فرمایا میرے محبوبہ اے ساری کائنات نو تیری ختم نبوت دا صدقہ پیدا فرمایا ہے۔ اے ودوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، ما زاغ دے کاجل والیا، باقی نبیاں نو میں معجزات عطا کیتے نے، معجزے عطا کر کے بھیجے ہے۔ مثلا جناب موسیٰ علیہ السلام کو آسا ہے، اے بھی معجزہ ہے، پتھر تے مارن تے 12 چشمے جاری ہو جان، اسے آسے دے نال بکریاں نو درختاں تو پتے چاڑ کے کھلان دے نے، اوہی آسا ہاتھ وچ ہووے تے فرعون دا محل ہووے۔ موسیٰ علیہ نبینا علیہ السلام جدو فرعون جادوگر سدے تے آپ آسا زمین تے رکھن تے بڑا وڈا اژدہا بن کے فرعونیاں دیاں سپنیاں ساریاں کھا جاوے، حالانکہ سوٹا کھاندا، بولو بولو سوٹا کھاندا، سوٹا کھاندا نہیں، پر جدوں رب دے سچے نبی دے ہاتھ وچ ہووے، نبی حکم کرے تے سوٹا بھی کھان لگ پیندا ہے، سوٹا بھی کھا جاندا ہے۔ تو حضرت جناب عیسیٰ علیہ نبی علیہ السلام نو اللہ نے معجزات عطا فرمائے، کوڑا آوے ہاتھ لاؤن ٹھیک ہو جاوے، بیمار آوے ہاتھ لاؤن ٹھیک ہو جاوے، نبینا آوے ہاتھ لاؤن ٹھیک ہو جاوے، قرآن گواہ ہے۔ اور مردے نو لے کے آن جناب عیسیٰ علیہ السلام انہوں حکم کرن تے اٹھ کے گلاں کرن لگ پوے۔ معجزات اللہ نے ہر ایک نبی اور معجزہ انہوں ملدا ہے جڑا نبی ہوئے، یہ گل یاد رکھیو۔ رب جنہوں نبی تے رسول بنا کے کلے، دنیا تے فیکٹری کوئی نہیں کہ جدے وچوں نبوت تے رسالت تقسیم ہوندی ہوئے، بندہ نبی بھی بن جاوے رسول بھی بن جاوے۔ دنیا تے جڑا آ کے ایک گل کرے او جھوٹا ہے، لعنتی ہے، کذاب ہے۔ نبی تے رسول ہو یہ جنہوں اللہ بنا کے بھیجے، جنہوں اللہ ایمان دی علامت ہے۔
اسی انہاں نو مننے ہاں 1,24,000 کمو پیش انبیاء رسول تے ساڈا ایمان ہے الحمدللہ. اسی سارے نبیاں نو کیونکہ جننے نبی اللہ نے بھیجے نے ایک نبی دی نبوت دا انکار کرنا دائرہ کفر دے وچ بندہ داخل ہوندا ہے, دائرہ اسلام چوں باہر ہو جاندا ہے. اسی مننے ساریاں نو ہاں پر ساڈا نبی ہوئے جدے سر تے ختم نبوت دا رب نے تاج سجا کے بھیجا, ساڈا نبی ہوئے. تو عزیزان گرامی میں عرض کر رہے ہیں سارے نبیاں نو اللہ نے معجزات عطا کیتے. حضرت ابراہیم علیہ السلام دا اگ وچ جانا اور سلامت رہنا آپ دا معجزہ ہے. جناب اسماعیل علیہ السلام دے گلے تے چھری چلنی, پورے پہاڑ نال چھری چلائی گئی لیکن چھری نہ چلی. کیوں؟ انہاں دی پشانی وچ او نور جگمگا رہا سی جڑا ختم نبوت دے تاجدار دا نور سی. معجزہ ہے. نبیاں نو معجزات عطا کیتے اللہ نے, پر جدو واری آئی امام الانبیاء دی ختم نبوت دے تاجدار دی, خالق کائنات نے فرمایا مدینے دیا تاجدارا سارے نو معجزے عطا کیتے نے, پر اے ودوحا دے چہرے والیا تو میرا محبوب ہے. اے محبوبہ تینوں قدمین شریفین دیاں تلیاں تک سرے نور دے اے چوٹی مبارک دے والا مبارکہ تو لے کے قدمین شریفین دیاں مقدس تلیاں تک محبوبہ تینوں سراپا معجزہ بنا کے کھلاں گا. سونیا تیرا چلنا بھی معجزہ ہوئے گا, تیرا جانا بھی معجزہ ہوئے گا, تیرا آنا بھی معجزہ ہوئے گا, تیرا پکڑنا بھی معجزہ ہوئے گا, تیرا بیٹھنا بھی معجزہ ہوئے گا. اے ختم نبوت دیا تاجدارا تیرا بولنا بھی معجزہ ہوئے گا. سونیا تیرا عطا کرنا بھی معجزہ ہوئے گا. سونیا مکے چ رہے گا اے بھی معجزہ ہوئے گا, مدینے چ آ جاویں گا اے بھی معجزہ ہوگا. اے ودوحا دے چہرے والیا, واللیل دیاں زلفاں والیا, باقی تے معجزات عطا کیتے نے, تینوں سراپا معجزہ بنایا ہے, سراپا معجزہ بنا کے بھیجا ہے. تو رب کریم نے قرآن کریم دے اندر 15ویں پارے دی ابتدا دے اندر اللہ نے ایک معجزہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذکر کیتا ہے. وہ کیڑا معجزہ ہے جنوں معجزہ معراج مصطفیٰ آکھدے ہیں. معراج عروج بلندیاں, تے بلندیاں ادو سمجھ آن گیاں جیڑے رب نے بلندیاں دتیاں نے. جو رب سمجھ وچ آ گیا نا تے مصطفیٰ دیاں بلندیاں آپ ہی سمجھ وچ آ جائیں. بلندیاں کنیاں کو محبوب نو اللہ نے ورفعنا لک ذکرک, لے پھڑ فیتا تے ناپدا پھر. رب نے کنیاں بلندیاں عطا کیتیاں ختم نبوت تے تاجدار نو, فرمایا ورفعنا لک ذکرک, سونیا تیرے واسطے تیرے ذکر نو بلند کیتا. وہ تے پاگل ہے پرلے جان دا جنہوں پتہ ہی نہیں اجے تک لگیا, اجے بھی اسے کسوٹی جو پھسیا پھردا ہے, کیویں گیا تے کیویں آیا, کیویں ہو گیا, اگے قرہ نارے, اگے جناب اگ دا قرہ ہے, اوتھوں گزرنا با مشکل, کیویں گیا کیویں. میں کہا تیرے ساڈے جو فرق ہے, تو اپنے جہا سمجھیا ہے, اسی مدینے دے تاجدار نو نور خدا جانے ہیں, اسی نور خدا جانے ہیں. تو میں عرض کر رہے ہیں رب نے کی فرمایا, سبحان الذی اسرا بعبدہ, اللہ نے فرمایا پاک او ذات, پاکی اس ذات واسطے. سبحان الذی پاکی اس ذات واسطے, او رب پاک ہے, او ذات پاک ہے. یا اللہ کیویں فرمایا میں پاک ہاں, یا اللہ تینوں سارے آندے نے سبحان اللہ, کی آنے ہیں سارے آندے نے سبحان اللہ, اللہ تو پاک ہے. فرمایا نہیں ایتھے وجہ ہو رہے, سبحان الذی اسرا بعبدہ, پاک او ذات جس نے سیر کروائی, جس نے سیر کروائی. اسرا بعبدہ, اپنے بندہ خاص نو, اپنے محبوب پاک نو, اپنے سونے ختم نبوت دے تاجدار نو سیر کروائی. تے سیر کیویں کروائی, کتھوں لے کے کتھوں تک سیر کروائی. اللہ اکبر. واقعہ معراج بڑا طویل ہے, بڑا طویل ہے. میں عرض کراں سبحان الذی اسرا بعبدہ, ایتھے عرض کراں گا. فرمایا پاک او ذات جس نے سیر کروائی اپنے بندہ خاص نو, اپنے محبوب پاک نو. لیلا من المسجد الحرام, رات دے تھوڑے جے حصے دے اندر مسجد حرام تو مسجد اقصی دے ول
لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی، مسجد حرام تو شہر شروع ہوئی، مسجد اقصی دے ول حضور سیر کر دے گئے۔ الذی بارکنا حولہ، او مسجد جدے چار چفیرے اللہ فرماندا سا برکت رکھی۔ مسجد دے وچ برکت ہوندی ہے، باہر نہیں، بازار ہے، باہر گھر نہیں، باہر روڑی دا ڈھیر ہے، باہر بازار ہے۔ رب فرماتا ہے مسجد اقصی ہو جے جدے چار چفیرے اساں برکت رکھی۔ کیویں برکت ہے؟ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، فرمایا سیر اس واسطے کروائیے کہ ختم نبوت دے تاجدار نو اپنیاں نشانیاں وکھاواں، نشانیاں وکھاواں۔ انہ هو السمیع البصیر، بے شک وہ سنن والا ہے تے ویکھن والا ہے۔ اے سی قرآن پاک دی پوری آیت دا ترجمہ مفہوم سادہ لفظاں چ، برکت دی خاطر یاد رکھنا۔ برکت مسجد دی اندر ہے، باہر برکت کیویں آ؟ فرمایا اے او مسجد جے جدے چار چفیرے، پڑھ کے ویکھو قرآن دیاں تفسیراں، اللہ فرماتا ہے جدے چار چفیرے میرے نبیاں دے مزار موجود نے، جتھے میرے یاراں دیاں قبراں ہون اور رب دیاں نشانیاں ہوندیاں نے، جتھے اللہ دے پیارے اللہ دے محبوباں دے مزار ہون، او کی ہوندا ہے؟ اللہ دیاں، بولو بولو، اللہ دیاں، پتہ چلیا اللہ والیاں دے مزارات تے اللہ دیاں نشانیاں نے، تے اللہ دیاں نشانیاں ویکھنیاں چاہیدیاں نے، رب نے وہائیاں نے۔ اللہ دیاں نشانیاں ویکھنیاں چاہیدیاں نے، رکنا نہیں چاہیدا، مڑنا نہیں چاہیدا، نہ کسے نو روکنا چاہیدا تے نہ آکھنا چاہیدا ہے شرک جے، نہ جایا جے، مزارات تے نہ جایا جے۔ مگر یاد رکھو مسجد اقصی اللہ کریم اس نو آزادی نصیب فرمایا، کو آمین۔ تو فرمایا سبحان الذی اسریٰ، پاک او ذات، یا اللہ ختم نبوت دے تاجدار دا معجزہ معراج بیان کرن لگے ہاں۔ تو پہلا اپنی پاکی بیان کیتی، اپنی عظمت بیان کیتی ہے، دے وجہ کی ہے، حکمت کی نام یاد دو سبحان اللہ تے من دے سارے ہی لینا سی، تینوں تے سارے ہی پاک من دے نے۔ فرمایا نہیں، اصل وجہ ہے سبحان الذی، پاک او ذات، میں ہر نقص تو پاک ہاں، ہر عیب تو پاک ہاں، ہر کمزوری تو پاک ہاں۔ رب نہیں جدے اندر کمزوریاں ہون، عیب ہون، میں ہر عیب تو پاک ہاں، ہر نقص تو پاک ہاں، ہر کمزوری تو پاک ہاں۔ میں یار نو رات دے تھوڑے جے حصے دے اندر لے جا بھی سکنا تے لے آ بھی سکنا۔ زندہ باد، زندہ باد۔ فرمایا میں لے جا بھی سکنا تے ہاں، جڑا حضور دے معجزہ معراج تے شک کرے در پردہ اور رب کائنات دے قادر ہون تے شک کردا ہے۔ رب قادر مطلق ہے، قادر عاجز نہیں۔ فرمایا میں عاجز نہیں، میں قادر ہاں، میں یار نو لے جا بھی سکنا تے، بولو یار نو لے جا بھی سکنا تے کنہ کو چر لگا ہے معراج شریف، معجزہ معراج، اے بیان کرو تے کئی مہینے گزر جان، تے چر کنہ لگا ہے؟ پڑھ کے ویکھو قرآن، اسرا بھی عبدہ لیلم، اے جڑیاں دو زبراں نے، تقلیل تھوڑے حصے واسطے نے، تھوڑے حصے واسطے۔ چر کنہ کو لگا ہے؟ سرکار گئے جڑے وضو نال پانی، جڑے پانی نال وضو فرما کے گئے، وہ پانی بھی چلے پیا۔ جڑے بستر چو میرا نبی اٹھ کے گیا، وہ بستر بھی گرم ہے۔ جڑے دروازے چو مصطفیٰ جان رحمت ختم نبوت دا تاجدار گزر کے گیا، وہ دروازے دی کنڈی بھی ہلے پئی، وہ کنڈی ہلتی رہی، رہا بستر گرم، کنڈی ہلتی رہی، رہا بستر گرم، آنکھو ذرا کنڈی ہلتی۔ سارے مل کے معجزہ معراج دا ذکر کر لو، رب دا قرآن اس معجزے دی عظمت پہ بیان کردا جے، کنڈی ہلتی رہی، رہا بستر گرم، کنڈی۔ ایک آواز نہ لاکھو، کنڈی ہلتی رہی، رہا بستر
گرم ایک آن میں گئے اور آ گئے محمد کنڈی ہلتی رہی رہا بستر گرم کنڈی ایک دی شان ہے جدے سر تے خالق کائنات نے ختم نبوت دا تاج سجا کے بھیجے آئے جنوں رب کائنات نے اپنا آخری نبی بنا کے بھیجے آئے جڑا نبی ختم نبوت دا تاجدار بن کے آئے او دے معراج دا جشن او دے معراج دیاں گلاں قرآن پیا کردا ہے کنڈی ہلتی رہی رہا بستر گرم کنڈی ہلتی گرم ایک آن میں گئے اور آ گئے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ پڑھو پڑھو درود پاک سارے صلی اللہ وسلم صلی اللہ آؤ عزیزان گرامی خالق کائنات نے اپنے یار ختم نبوت دے تاجدار دے موجزہ معراج دا ذکر قرآن وچ بیان فرمایا سبحان اللذی اسرا بعبدہ فرمایا پاک او ذات سمجھ آگی رب نے تھے پاکی بیان کیوں کی تھی آؤ ایک اور بات سن لو رب کائنات دی قدرت دا چاہتے قدرت خداوندی اے وے میرے یار ختم نبوت دے تاجدار دے معراج دے معجزے نو مننا ہی ہونے جندا عقیدہ پاک ہوئے جدا عقیدہ اندروں پلیت ہویا نا معراج مصطفیٰ دی سمجھ نہیں ہونا فرمایا میں پاک ہاں یا اللہ کیڑی گل تو فرمایا میں عجز تو پاک ہاں میں عاجز نہیں میں قادر ہاں بولو میں عاجز نہیں میں ان اللہ علی کل شیء قدیر ہے میری شان میں یار نو لے جا بھی سکنا تے لے آ بھی سکنا میں کیا تو ایویں ضربہ تقسیمہ لائی پھرنا ہے تینوں کی پتہ ہوئے اعتراض کرنا ہی تے رب دے کر میرے نبی نے نہیں فرمایا میں گیا ہوں رب فرماتا ہے میں لے گیا ہوں میں سیر کروائیے اللہ نے سیر کروائی رب نو آہ نہ کیویں کروا سکنا ہے رب نو آہ کیویں کروا سکنا ہے ایک اور وجہ یا اللہ ایتھے پاک کیوں فرمایا اس واسطے کہ سارے میرے یار دے معراج دے معجزے دا انکار نہیں کرنا کچھ ہون گے جڑے معجزہ مصطفیٰ دا انکار کرن گے کچھ جانور ہون گے جنہ انکار کرنا ہے میں اس واسطے فرما رہا ہوں سبحان الذی اسرا بعبدہ پاک او ذات جس نے سیر کروائی اپنے بندہ خاص نو اپنے محبوب پاک نو سیر کروائی رات تے تھوڑے جے حصے دے اندر اس واسطے فرما رہا ہاں تاکہ جیڑا میری پاکی چ شک کرے کافر ہو کے تے مرے نا پر یاد رکھ لو نا جنہ دے سینے چ ایمان دا نور جگمگاندا وے انہاں کدی بھی پیچھے نہیں ہٹنا انہاں دیاں تے نسلاں وی آکھن گیاں محمد ہمارے بڑی شان والے محمد اللہ سلامت رکھے سارے انو محمد ہمارے بڑی اے محمد ہمارے بڑی شان والے سنے جوڑے عرشاں تے چڑھ جان والے سنے جوڑ سبحان الذی اسرا بعبدہ سنے جوڑے عرشاں تے چڑھ جان والے سنے جوڑ حکم ہویا موسیٰ نو جوڑے
حکم ہویا موسیٰ نو جوڑے اتارو تیرے جوڑے محبوبہ نہیں لون والے تیرے جوڑے محبوبہ نہیں لون والے نہیں لون تیرے جوڑے محبوبہ نہیں. فرمایا سبحان الذی اسریٰ بعبدہ پاکیو ذات جن نے سیر کروائی. رب پاکے رب لجا بھی سکتا ہے تے امام الانبیاء علیہ السلام اے ہوئی مہینہ رسول کریم علیہ السلام نے نماز عشاء ادا فرمائی. آقا عشاء دی نماز پڑھ کے نا اپنی چچا زاد ہمشیرہ حضرت ام ہانی دے گھر تشریف لے گئے تے آرام فرمایا. واہ مدینے دیا تاجدارا تیریاں مقدس اداواں تو صدقے جاواں اگے سونا ہر رات جاگ کے امت واسطے آنسو بہاوے. جنہ ختم نبوت دے تاجدار تے ایمان رکھنا ہے جنہ رسول اللہ دی ختم نبوت نو اندروں باہروں قبول کرنا ہے جنہ عقیدہ ختم نبوت تے جان مال اولاد لٹانی ہے انہاں واسطے مصطفیٰ جان رحمت انج کر کے نا سر سجدے چ رکھ کے میرا نبی دعاواں اللہم ربی حبلی امتی اللہم ربی حبلی امتی اللہم ربی حبلی امتی دعاواں کر. اج رات عشاء دی نماز پڑھی ہے تے سونا مرضی ہے نا محبوب دی اٹھے رسول اللہ علیہ السلام جا ام ہانی دے گھر میرا نبی آرام کرن لگ گئے. سرکار نے چادر او مدثر و مزمل والا کمبل حضور نے اوڑیا میرے آقا آرام کرن لگ پے. رب نے فرمایا یا جبریل یا قدیر اکبر حکم ہوئے. فرمایا ویخ نا یار دیاں اداواں کڈیاں سونیاں ویخ نا محبوب ول ویخ ذرا تھلے نظر پا چھڈ اللہ اللہ کرنی چھڈ تسبیح تحلیل کرنا چھڈ میرے ورد و وظائف کرنے چھڈ میری عبادت و ریاضت کرنی. یا اللہ تیری عبادت ہے. فرمایا عبادتاں ساریاں مصطفیٰ دی ادا تو قربان ہو جان. وہ کیڑی عبادت لئی پھر دے ہو؟ عبادت اصل عبادت ہے یہ آ کہ مصطفیٰ جان رحمت دی سچی غلامی کر لینا. غلامی نہیں تے لکھ نمازاں پڑھی جا ٹکرانے روزے رکھی جا بھکھانے حج کری جا طواف کری جا او سیر ہو سکتی ہے زکاتاں دتی جا او ایک پیسہ خرچ ہو سکتا ہے ثواب نہیں. ثواب تائیں جے یار دی ادا سمجھ کے عمل کیتا جا. اللہ اس نیکی دا نور عطا ہی نہیں کردا جڑی نیکی ختم نبوت دے تاجدار دی ادا سمجھ کے نہ کیتی جائے. بے حدائے مصطفیٰ جبریل امین ہون جبریل کے معمولی بندے دا نام ہے. جبریل فرشتیاں دے امام دا نام ہے. رسول ملائکہ دا نام جبریل ہے. پتہ جبریل کون ہے؟ اللہ اکبر. میں بخانا کتاباں وچ جناب جبریل امین ہونے کہ ایک انسان اکھ چپکے نا ایک بار اکھ چپکے تے 70 چکر جبریل امین زمین دے سدرہ تو لے کے زمین تک 70 وار چکر لا سکتے. ایک اکھ چپکنا کنی کو دیر چک چپکی جاندی. اکھ چپکن دا ویلا انسانی اکھ چپکے تے جبریل کنی واری چکر لاندے نے 70 بار. زمین دا چکر سدرۃ المنتہا اے جی کنہ کو میں کہا میں کہڑا ناپیا بھی فیتا پھڑ شک تینوں ہے مینوں تے نہیں. میرا رب بھی سچا ہے میرا رسول بھی سچا ہے ساڈا رب بھی سچا ہے ساڈا اسی تاں ہی معراج مصطفیٰ دا اقرار کرنے انکار نہیں کرتے. میں کہا لوڑ تینوں ہے پھڑ فیتا ناپ ذرا کتھے جا کے آسماناں دیاں بلندیاں تے سدرۃ المنتہا ہے. میں کہا نالے تو مک جائے گا نالے تیرا چکر مک جائے گا جڑے پیاں ہیں چکراں نوں. ساڈا تے عقیدہ پا کے رب بھی پا کے نبی بھی پا کے رب بھی سچا ہے نبی بھی سچا ہے. رب جان والا نبی جان والا جبریل آ کے مصطفیٰ نو خاتمیت دا انجام دے کے خاتم بن کے حضور نو لے کے گئے نے. ساڈا عقیدہ ہے نبی جا بھی سکتا ہے نبی. عزیزان گرامی یاد رکھنا مسلمان بھائیوں میں عرض کر رہا ہوں
تیرے تے میرے نبی لجپال صلی اللہ علیہ وسلم دے غلام جبریل امین دا جناب اکھ جھپکن تک جبریل امین 70 وار زمین دا چکر لا سکدے نے. اگر جبریل دا آنا جانا منیا جا سکدا ہے، ہاں جی جبریل آ سکدے نے. میں کہ جبریل دا آنا جانا مننا میں، پر جبریل دا آنا جانا منن والیا اے بھی ویکھنا جنوں خالق کائنات نے سارے نبیاں دا امام بنا کے بھیجیا وے، جدے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا وے، جدے سر تے ختم نبوت دا تاج سجایا وے، اس نبی دے بارے کیوں منکر بن بیٹھائیں؟ اے وی آخنا جڑا معراج دی رات قدم چومے اکھ جھپکن دے ویلے وچ 70 چکر زمین دے لا سکدا ہے. اگر جبریل آ سکدا ہے تے نبیاں دا امام بھی جا سکدا ہے. یا رسول زندہ باد، زندہ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد. پر فرق ہے ساڈا ایمان تے وجدان ہے. رب دا عرش وی تانگا رکھ کے آندا ہے سنے جوڑے عرشاں تے آ میرے ماہی. رب دی قدرت بھی آندی جبریل جا اج تسبیح تحلیل چھڑ دے، اج میرا ذکر چھڑ دے، اج میرے ذکر دیاں جڑیاں تسبیحاں تحلیلاں نے میری حمد تے ثنا چھڑ دے. یا اللہ کراں کی فرمایا جا محبوب دی بارگاہ وچ ٹر جا، جا کے آہ دے ان اللہ حشتاکا الا لقائک یا رسول اللہ. جا جا کے کہہ دے سونیا رب تیرے دیدار دا مشتاق ہو گیا بھی، رب تینوں ویکھنا چاہندا ہے. ادھر جبریل آ کے قدم چومے نے یار نو جگایا تے کہندے نے سنے جوڑے عرشاں تے آ میرے ماہی. سنے جوڑے عرشاں گونج پا دیو ترو دیوار قیامت والے دن گواہی دین اے مدینے دے الاڑیا اے زبانہ نے جنہ موجودہ معراج دا جشن معراج مصطفیٰ دا ترانہ پڑھیا سی. سنے جوڑے عرشاں تے سنے جوڑے عرشاں تے آ میرے ماہی. میرے عرشاں دی قسمت جگہ میرے ماہی. میرے عرشاں دی قسمت. آؤ عزیزان گرامی بات طول نہ پکڑ جاوے. جبریل امین نو اللہ فرماندا ہے چھڑ تسبیح تحلیل، چھڑ دے ذکر و ذکار، چھڑ دے میری تسبیح تحلیل کرنا ذکر کرنا. یا اللہ کراں کی خالق کائنات نے فرمایا وے ختم نبوت دے تاجدار دیاں اداواں ویکھ یار آرام پیا کردائی جڑا محبوب ساری ساری رات سجدے چ سر رکھ کے آکھے اللہم ربی حبلی امتی، اللہم ربی حبلی امتی. یا اللہ میری امت میری امت میری امت. اج سونے عشاء پڑھیے سرکار اپنی چچا زاد مشیرہ ام ہانی دے گھر میرا نبی جا کے آرام پیا کردا ہے. خدا دی خدائی دا بادشاہ آرام کر رہے. جبریل نو رب نے فرمایا جا جبریل میں قرآن دیاں تفسیراں جو وہانا داتا صاحب دے قدمہ دا سہارا لے کے. جبریل امین نو رب نے فرمایا 70,000 فرشتہ نال لے. کنا فرشتہ؟ بولو بولو کنا؟ جتھے 70,000 ہوئے کڈا وڈا جلوس بندہ ہوئے. نہیں جلوس تے جائز ہی نہیں. میں کیا تم مر جائیں جلوس 12 ربیع الاول دا ڈکنا پھرنا ہے، ادھر تے یار تے میلاد دا جلوس ڈکن نو پھرنا ہے، تیرا ککھ نہ رہے. ادھر تے رب نے اپنے یار دے جشن معراج دا جلوس نکالتے وہاتا ہے. میلاد دا جلوس بھی جائز ہے، جشن معراج دا جلوس بھی جائز ہے. حضور تشریف لے آئے، ایک نہیں دو نہیں 50 نہیں 100 نہیں ہزاراں لکھاں نہیں ارباں نال فرشتے آئے نے.
تے آ کے سونے مصطفیٰ دی آمد دیاں مبارکاں دتیاں نے، اسی مبارک ہی دینے ہیں نا۔ اسی کیڑا آنے ہیں معاذ اللہ کہ رب کوئی نہیں جے نبی نو ہی منو بس، رب کوئی نہیں جے نبی، نا نا نا، اللہ اللہ ہے تے رسول رسول ہے، پر اللہ نو وہی من سکتا ہے جڑا رسول اللہ نو من کے رب نو منے۔ اسی رب نو انج منیا جویں ساڈے نبی ختم نبوت دے تاجدار نے فرمایا رب نو منو، اسی نبی نو انج منیا جویں خدا نے فرمایا میرے ختم نبوت دے تاجدار نو انج منو۔ تیرے ساڈے چ فرق ہے۔ اللہ اکبر۔ میں عرض کر رہا ہوں جبریل یا اللہ فرمایا 70,000 فرشتہ نال لے، یا اللہ بڑا ہے، فرمایا نہیں نہیں نہیں، میکائیل نو بھی نال لے لا، اسرافیل نو بھی نال لے لا، اسرائیل نو بھی نال لے لا۔ یا اللہ اسرائیل نے جانا کڈنیاں نے، اسرافیل نے سور پھونکنا ہے، انتظار پیا کرتا ہے جدو تیرا حکم ہویا ادو ہی انہیں باجا بجا دینا ہے تے ساری کائنات الٹ پلٹ ہو جانی، سارا مک جانا کھاتا، ہر شے فنا ہو جانی۔ یا اللہ میکائیل دے ہاتھ وچ رزق دا پیمانہ ہے، دنیا بھوکی، فرمایا خبردار، اسرائیل نو بھی نال لے، اسرافیل نو بھی نال لے، میکائیل اپنا میکائیل نو بھی، میکائیل اسرافیل اسرائیل۔ یا اللہ پھر انہاں دی ڈیوٹیاں فرمایا ہے انہوں کہ سور پھونکنا چھڈ دے، رزق دا پیمانہ ہاتھوں لیدا کر دے۔ ویکھ یار دی غلامی رب پیا کرواندا ہے، یار دی غلامی رب پیا کرواندا ہے، نوکری محبوب دی ایڈیاں وڈیاں رب نے ڈیوٹیاں لائیاں نے۔ اسرائیل نو کدی چھٹی ملی؟ موت والا فرشتہ کدی نہیں چھٹی ملی، سیال ہوے، ہاڑ ہوے، میہ ہوے، طوفان ہوے، نیری ہوے، جو جہا بھی موسم ہوے، کدی ملک الموت نو چھٹی نہیں ملی۔ سارے زمانے سارے محکمے ہر ہفتے چھٹی ہوئے گی، پر ملک الموت نو صرف زندگی چ 2 چھٹیاں ملیاں نے، یا جشن میلاد مصطفیٰ تے چھٹی ملی ہے، یا جشن معراج مصطفیٰ تے چھٹی ملی ہے۔ فرمایا خبردار اسرائیل اج بھی روح نہیں کڈنی۔ یا اللہ وجہ کی؟ فرمایا میرا یار آ رہا ہے، اج مدینے دا تاجدار آ رہا ہے، ختم نبوت دا شہنشاہ آ رہا ہے، اج وہ نبی آ رہا ہے جدے تے میں نبوت دا دروازہ بند کر دیتا ہے، اس تو بعد نبی کائنات تے کوئی نہیں آ سکدا جڑا دعویٰ کرے کذاب تے دجال ہو سکدا ہے، نبی ہو سکدا۔ فرمایا یاد رکھی اے ملک الموت، اج تینوں چھٹی، میں کسے دے گھر وین نہیں ویکھنا چاہتا، کیوں؟ اج جشن میلاد مصطفیٰ ہے۔ جدوں محبوب لا مکانہ تے جان لگے، بن ٹھن کے زیتون دا تیل زلف امبرین نو لایا، محبوب نو پوشاک پہنائی گئی، اور پھر ویکھو جشن معراج دیاں تیاریاں کدوں دیاں نے، میں وکھانا وا جیڑا ویکھنا چاہے۔ الحمدللہ تقریباً 4 لاکھ روپے دا کتب خانہ میرا ذاتی کتاباں خریدیاں نے۔ جدوں طالب علمی دور چ 5 روپیے ختم تو لب دے سن نا، اسی انہاں دیاں ٹافیاں نہیں سا کھاندے، اسی انہاں دیاں کتاباں خرید لینے سا، ادوں تو لے کے کتاباں خریدنیاں شروع کیتیاں نے۔ الحمدللہ جیڑی بات کراں گا کتاب دے وچ ہوئے گی اور پڑھی ہوئے گی، سنی بات نہیں۔ مارج نبوہ علامہ معین کاشفی رحمت اللہ تعالی علیہ نقل کرتے ہیں، آپ فرماتے ہیں محبوب دے معراج دی اج دی گل ہے کوئی؟ اجے تے آدم صفی اللہ بھی نہیں سن آئے، آدم صفی اللہ نو رب نے نہیں سی بنایا، آدم علیہ السلام اجے بنے نہیں، مٹی دے پانی دے وچکار نہیں۔ مسلمان بھائیو اجے آدم علیہ السلام دی مٹی علیحدہ پانی علیحدہ ہے، اجے آدم علیہ السلام دا خمیر نہیں بنیا، مٹی نہیں اٹھائی گئی۔ 7000 سال پہلا آدم علیہ السلام دے بنن تو خالق کائنات نے او پگ مبارک تیار کروائی، جڑی پگ مبارک ختم نبوت دے تاجدار دے سر نور تے معراج دی رات رکھی جانی ہے۔ اس پگ مبارک نو اللہ کریم نے تیار کروایا، اجے آدم علیہ السلام بنے نہیں، آدم علیہ
अलैहिस्सलाम दे बनन तो 7000 साल पहला अलामा मुइन काशफी रहमतुल्लाह अलैह नकल करते ने मारज नबुवा दे अंदर आप फरमाते ने उस पग मुबारक नू तैयार करवा के खालिक कायनात ने एक मुकाम खास ते रखाया। फरमाया फरिश्तियो या अल्लाह हुक्म होवे, फरमाया इंज करो इस पग दे दवाले, इस पग दे दवाले इंज करके चक्कर भी लाने ने, इस पग दे दवाले रहना है, इहदे दवाले चक्कर भी लाना है ते की करना है, हर एक चक्कर ते मेरी हमद बयान करनी जे, मेरी तस्बीह ते तहलील बयान करनी जे। या अल्लाह तेरी तस्बीह काफी है। फरमाया ना ना, जदों मेरी तस्बीह मुक जावे, मेरी तस्बीह तहलील पढ़ लवो ते नाल ही फिर महबूब दी ए दरूदो सलाम पढ़िया जे, महबूब दी जात ते दरूद भी पढ़िया जे, सलाम भी पढ़िया जे। सल्ले अला ना सल्ले मुहम्मदिन सल्ले अला। एक खत्मे नबुव्वत दे ताजदार दे जश्ने मिराज दी तैयारी रब ने करवाई ते कदों तो करवाई, अजे आदम अलैहिस्सलाम बनाए नहीं गए, आप दे बनन तो 7000 साल पहला वो अमामा शरीफ तैयार करवाया, जड़ा खत्मे नबुव्वत दे ताजदार दे सिर ते मिराज दी रात रखे है। जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। हजरात, इमामुल अंबिया अलैहिस्सलाम दे मौजज़ा मेराज, रब ने फरमाया जिब्रील या अल्लाह करा की, फरमाया 70,000 फरिश्ता नाल लै, मीकाइल नु नाल लै, इसराफील नु नाल लै, इजराइल नु नाल लै। मीकाइल नु कहे अज रिज़्क दा पैमाना हथों जुदा कर दे, ये इसराफील नु कहे अज सूर फूंकन उत्ते तेरे ते पाबंदी है, इनू रख दे। या अल्लाह करना की है, फरमाया अज ला मकाना दा दुल्हा, वदुहा दे चेहरे वाला, वल्लैल दियां जुल्फां वाला, शबे असरा दा राही आ रहा है। अज इंज कर, अज तुसी भी 1000 फरिश्ता नाल लो, एक रवायत 1000 है। अल्लाह अकबर, ये फरिश्ते नाल है। या अल्लाह जावा, फरमाया नहीं अजे नहीं जाना। या अल्लाह करा की, फरमाया जन्नत विच टुर जा। जन्नत किन्ना को पांदे, इत्थे जिब्रील अमीन दा डेरा है, सिदरतुल मुंतहा नाल सज्जे पासे रब ने जन्नत बनाई, 7 आसमानां तो उत्ते सिदरतुल मुंतहा, ते सिदरतुल मुंतहा दे नाल जिब्रील, सिदरतुल मुंतहा जिब्रील अमीन दा डेरा, रहन सहन जिब्रील अमीन दी कुल्ली, जिब्रील अमीन दा हाउस, ओ दे नाल अल्लाह ने सज्जे पासे जन्नत बनाई। ते रब ने फरमाया जन्नत च जा। या अल्लाह करा की, फरमाया जन्नत च जाके ना मेरे महबूब दी सवारी लै जा, सवारी लै जा। क्यों, महबूब भी नूर है ते सवारी भी नूरी होनी चाहिए। महबूब भी नूर ने, सवारी भी नूरी होनी चाहिए। हुन जिब्रील अमीन गए, 40,000 बुराक, 40,000 बुराक चल रहा है। अल्लाह अकबर, इंसाना जैसा ओदा चेहरा है, पुश्त उत्ते 2 पर ने, ओदा उलिया हदीस शरीफ विच बयान होया है, खुर ओदे घोड़े दी तरह ने, सुम तो नूरी सवारी। 40,000 बुराक जिब्रील अमीन ने ध्यान मारिया, एक दे उत्ते लिखिया ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। हर बुराक दी पछानी दे उत्ते हजूर दा कलमा है तैयबा, हजूर दा कलमा है तौहीद और रसालत लिखिया है हर बुराक दी पछानी उत्ते। रब ने जन्नत शै ही कोनी छड्डी जिथे यार दा नां ना होवे। गैरुल्लाह दा नां उन नाल चीज हराम होंदी होंदी ते रब्बे कायनात दी कसम जन्नत दे विच ते फिर काम ही बड़ा आगा सी ना। जन्नत दे विच कोई शै ऐसी नहीं, जन्नत दे महलां दे पर्दियां दियां झालरां ते ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। जन्नत दे विच फरिश्तियां दियां पछानियां ते ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। हूरो गुलमान दियां पछानियां ते और जन्नत दे महलां ते हर एक जन्नत दे विच दरख्तां दे पत्तियां ते ए नामे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम लिखिया होया है।
مرض کراں بات طول نہ پکڑے. جناب جبریل امین گیا جنت وچ جا کے ویکھیا 40,000 براق پہ چرے. ایک نو ویکھیا بڑا ہی سونا ہے, دوجا ویکھیا پہلا بھولیا, تیجا ویکھیا دوویں بھول گئے, چوتھا ویکھیا تینوں ہی پہلے بھولے. جبریل امین ویکھ کے امتحان چ آ گئے کہ کیڑا لجاواں. کردے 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 ونڈ کردے کردے کی ہویا, ایک ماڑا جیا انج چہرہ تھلے کیتا ہے تے یار دے ہجر وچ آنسو پیا بہا, روئی جاوے اور کم کوئی نہیں, روندا پہ آوے. جبریل امین قریب آئے, آکھیا رونا کیوں ویں؟ کہندا اس واسطے رونا پیا واں, 1000 سال پہلا میں سنیا سی سونے نے معراج تے جانا ہے, براق تے سوار ہو کے مدینے دا تاجدار جاوے گا, ختم نبوت دا شہنشاہ براق تے سوار ہو کے جاوے گا. اودوں تو لے کے یہی کفیت میری کھانا چھڑ دیتا, پینا چھڑ دیتا, رونا پیا واں, پتہ نہیں میری واری آنی ہے کہ نہیں. بڑے بڑے حسن و جمال والے نے, بڑے بڑے سونے براق نے, میں تے ماڑا جیا واں, میں تے کمزور جیا واں, ساڈی واری کتھوں آنی ہے؟ میں کو جی اوے میرا دل بر سونا کی کری اس نو باواں ہو ویڑے میرے او تاں وڑدا نہیں پئی لکھ وسیلے اے پاواں ہو نام سونی اوے تے نا گن پلے تے کی کر یار مناواں ہو اے ہو دکھی اے رسی میرا کامل باہو ایک تیروں دی نہ مر جان آواں ہو. جبریل امین واقعہ میں دے ماڑا جہاں, میرے تو سونے طاقتور, میرے تو حسن و جمال چگے اے سارے نے. جبریل نے آکھیا میں پریشان پیا ہونا ہے, تینوں پتہ نہیں ماڑیاں دا پرونا ہے میرا نبی, ماڑیاں دا پرونا ہے میرا نبی. تاجاں والے کھڑے ویکھدے رہ گئے, فرمایا تیاری کر لا, رب رسول نے اللہ نے تینوں مصطفیٰ دی سواری واسطے منتخب فرما لے آئی. اللہ کریم دی پاک بارگاہ چ دعا ہے رب العالمین حضور دا ادب و احترام نصیب فرمائے, آمین بجاہ النبی الکریم الامین.